میں او شاعر نوں سٹیج تے دعوت دین لگا جیہڑے کہ ساڈے استاداں دی پگ ہن، ساڈے واسطے استاداں دا درجہ رکھدن۔ تہاڈی تالیاں دی گونج وچ تشریف لے آندن جناب اعجاز حسین جازو صاحب۔ جناب اعجاز حسین جازو صاحب۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ دوستو، میرے موڈھیاں تے اک بہت بڑی صدمے دی پنڈ آئی، جس نوں راجہ محمد یوسف صاحب دی محبت اور پیار موڈھے نال لا کے اتھوں تک لے آیا۔ ایہہ او جاندن یا میں جاندا۔ دیوے تھوڑا رزق یا ڈھیر چا دیوے، ایہہ اس خالق دی شان اے۔ ککھوں نپ لے لکھ توں معاف کرے، اوہدی ذات دی ایہہ پہچان اے۔ توں وی جازو لازمی منیا کر، رب اپنے دا فرمان اے۔ پنج ٹائم مسیت اچ امدی ای، تیری بخشش کان اذان اے۔ بڑی مہربانی۔ جیہڑا کجھ میں تہانوں سناونا ہے نا، او قبیلیاں دی اصلاح ہونی۔ انشاءاللہ توجہ چاہساں کہ ربی ٹکر گیا ایں، اوراں گل سنے نا۔ بڑی مہربانی۔ ربی ٹکر گیا ایں، اوراں گل سنے نا، میرے جازو کول کھلو کے۔ آئے ویکھ لے ڈیلے وانگ اکھیاں تیری یاد دے وچ رو رو کے۔ اور تنہائی دی کنس تے جوڑ چھڑے نا، ہنجواں دے ہار پرو کے۔ تینوں پتہ وی ہے بوہے نال شریک ہن، حقہ پیتی وتنا ایں دھو کے۔ راجہ صاحب، بڑی مہربانی۔ تینوں پتہ وی ہے بوہے نال شریک ہن، حقہ پیتی وتنا ایں دھو کے۔ کہ توئیں کنڈ کرنی پچھوں ترٹ ونجنا ای، میری اکھیں دا بھریا ڈیم اے۔ توئیں کنڈ کرنی پچھوں ترٹ ونجنا ای، میری اکھیں دا بھریا ڈیم اے۔ اج راہ پاؤ فجر نوں وگ جاویں، کجھ کر بیمار تے رحم اے۔ اور تینوں جازو واسطہ دیندا ہے، جیہدے ناں تے دنیا قائم اے۔ ڈھلی کھلی اے شام اتھائیں راہ پاؤ، بھلا ایہہ کوئی ونجن the time اے؟ بڑی مہربانی جناب۔ ڈھلی کھلی اے شام اتھائیں راہ پاؤ، بھلا ایہہ کوئی ونجن the time اے؟ بڑی مہربانی سعید صاحب۔ کہ واہ اعجاز بھرا واہ، سلامت رہو۔ جیہڑے ہار دے پایاں بھروم نہ رہے، جی ہاں۔ اوہنوں گل چوں تروڑ دیویوے۔ جیہڑے ہار دے پایاں بھروم نہ رہے، خوش تاں ہوندا ہویا نا ہار پا کے بندہ۔ جیہڑے ہار دے پایاں بھروم نہ رہے، اوہنوں گل چوں تروڑ دیویوے۔ جیہڑے سجن دا ہتھ گلوین تے آوے، اوہنوں سانگیوں پھوڑ دیویوے۔ میرا مطلب کہیں دا دیونا ہووے، میرا مطلب کہیں دا دیونا ہووے، ونج قرضہ توڑ دیویوے۔ جو بندے آہدن جازو ککھ رہ ویندن، میلہ بھریا چھوڑ دیویوے۔ بڑی مہربانی۔ بندے آہدن جازو ککھ رہ ویندن۔ بڑی مہربانی جناب۔ بندے آہدن جازو ککھ رہ ویندن، میلہ بھریا چھوڑ دیویوے۔ میرے دوست دی فرمائش ہے کہ جیہڑے ہار دے پایاں بھروم نہ رہے، اوہنوں گل چوں تروڑ دیویوے۔ جیہڑے سجن دا ہتھ گلوین تے آوے، اوہنوں سانگیوں پھوڑ دیویوے۔ میرا مطلب کہیں دا دیونا ہووے، اوہدا قرضہ موڑ دیویوے۔ جو بندے آہدن جازو ککھ رہ ویندن، میلہ بھریا چھوڑ دیویوے۔ کہ چنگے دتے نی اجر محبتاں دے، چنگے دتے نی اجر محبتاں دے، کر ستم ودھیک لیانی۔ میرے صدقے دشمن خوشیاں وچ کر سجن شریک لیانی۔ تے انہاں جیویں جیویں آکھے جازو توں، لائے بدلے ٹھیک لیانی۔ گل پا کے زیور آسیاں دے، ہتھیں آپ طریق لیانی۔ گل پا کے زیور آسیاں دے، ہتھیں آپ طریق لیانی۔ راجہ صاحب، کہ چنگے سجن تاں جازو بھیڑ دے ویلے کج لیندن آن کے کنڈ نوں، چا لیندن بھارا دکھ سکھ دا نوں ویہدے وقت ونڈ نوں۔ اے کم ظرف کدی نہیں چا سکدے درداں دی بھاری پنڈ نوں۔ انجے وانگ الار سٹیندے ہن جیویں کنک چوں نکلے چھنڈ نوں۔ مہربانی سائیں صاحب، میرے واسطے فخر دی گل ہے جی، تہاڈے واسطے سبق سنائیندے ہاں استاد ہوراں نوں۔ جی ہاں۔ ڈھٹھا شجر جدوکا مڑ نہیں جمیا، اوہدے نال دا میری جو اچ۔ ڈھٹھا شجر جدوکا مڑ نہیں جمیا، اوہدے نال دا میری جو اچ۔ یاد امدن جھوٹے ٹاہنیاں دے، تاں پیڑ اٹھیندی اے روح اچ۔ اللہ سائیں نوں بھا گئے وین آئن، جیہڑے کوئل دے دل مجروح اچ۔ اسے شاخ دا بھریا بیج جازو، جم پپل کھلوتا کھوہ اچ۔ اسے شاخ دا بھریا بیج جازو، جم پپل کھلوتا کھوہ اچ۔ بڑی مہربانی جناب۔ مہربانی۔ تاڑیاں لاؤ کھنے اک واری بھلا۔ جناب مہر عاقب صاحب دی فرمائش ہے کہ اگ پیار دی لا کے لگ وینا ایں، کدی بہہ کے سیک تاں لئی کر۔ بڑی مہربانی، بڑی مہربانی جناب۔ اگ پیار دی لا کے لگ وینا ایں، کدی بہہ کے سیک تاں لئی کر۔ نت سجن اتاولا ہو وینا ایں، لت جھٹ اک ٹیک تاں لئی کر۔ اور نوں بہہ سکدا تاں جازو تے، چاڑھ اتنی نیک تاں لئی کر۔ کولوں لنگھدیاں ٹپدیاں اک واری اکھ چیرویں ویکھ تاں لئی کر۔ او نا، بندہ کھلا کچھا پا کے بیر پھاتھڑ تے چڑھے۔ کولوں کوئی میرے ورگا لنگھیا، اس آکھیا، "بھائیا، اے کے؟" اس آکھیا، "دو کم زندگی چنگے کیتے نیں، یا کھادا چنگا یا ڈھایا چنگا۔" تاڑیاں لاؤ کھنے اک واری۔ مہر عاقب دی فرمائش ہے۔ دا وی کوئی شک نہیں تے لباس تے مڑ لباس۔ کہ تینوں، صرف تہاڈی واسطے۔ تینوں یاد تاں ہوسی آکھیا ہائی آ مینوں ہک دینہہ ہیٹھ شرینہہ دے۔ تینوں یاد تاں ہوسی آکھیا ہائی آ مینوں ہک دینہہ ہیٹھ شرینہہ دے۔ تیتھوں نکھڑ کے لحظہ انج لگدا ہے جیویں وات آ ونجنا شینہہ دے۔ اور تیرے رسن تے میریاں اکھیاں چوں، تیرے رسن تے میریاں اکھیاں چوں جداں وس پئے ساون مینہ دے، اداں کھردے جازو کھر ونجنے نیں وٹے رکھے ہوئے پیار دی نینہہ دے۔